محترم جناب حاجی محمد اقبال ناز نمبردار صاحب، چودھری محمد شبیر کونسلر صاحب، خوش آمدید، اہلاً و سہلاً مرحبا۔ اور اسی طرح بزرگ عالم دین حضرت مولانا عبدالغفور شاہد صاحب، حضرت مولانا اصغر توحیدی صاحب حافظہ اللہ تعالی، اللہ پاک تمام دا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ بلا تاخیر میں خطاب واسطے دعوت دیاں گا ہوتا ہے شیخ القرآن خطیب پاکستان محبوب عوام حضرت مولانا قاری نعیم الرحمن شیخ پوری صاحب حافظہ اللہ تعالی۔ نعرہ تکبیر، ذرا بلند نعرہ لگاؤ اگر توحید سننی ہے، کیونکہ موضوع دیتا ہوں توحید سننا ہے تو پھر توحیدی نعرہ ذرا بلند کرو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صل علی محمد وعلی آل محمد كما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قل انما اعظكم بواحدة ان تقوموا لله مثنى وفرادا ثم تتفكروا ما بصاحبكم من جنة إن هو إلا نذير لكم بين يدي عذاب شديد۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوست و عزیز بھائیوں اور میری معززات مکرمات اسلامی روحانی ماں اور بہنوں، بڑی سعادت دے اے لمحات نے جو اسی اللہ دے کر مسجد دے اندر گزار رہے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ ساڑا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڑی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے۔ آمین اچھی کہہ لو۔ اے جڑے میرے سامنے بزرگ بیٹھے ہو او تو تک سارے تھوڑے تھوڑے جی آس پاس ہی ہو جاؤ نا، تے اے بچ جگہ تھوڑی جی خالی ہے، اینج ہو جاؤ ایک ایک فوٹ ذرا ادھر ہو جاؤ نا سارے، تے ایک تے تھوڑی جی بیداری ہو جائے گی تہاڈی، ٹھلے جے پے گئے ہو نا ماشاءاللہ، تھوڑے تھوڑے کی ہو جاؤ اللہ تانوں اپنی رحمت دے قریب۔ ادھر نو اے جگہ تھوڑی جی خالی ہے اور رستہ بھی بند ہوئے، ادھر جگہ ہے اور پیچھوں بندے آگاہ آگے نے، اے بندے ہوتے تھوڑے جی پاس ہی آگاہ ہو جائے۔ اللہ تانوں جزائے خیر عطا فرمائے، تسی بھی تھوڑے جو ہو جاؤ اینج، جزاکم اللہ خیر۔ عزیزان گرامی، میرے جو قبل تسی احباب خطیب پاکستان حضرت مولانا رانا حبیب الرحمن ضیاء صاحب حفظہ اللہ تعالیٰ دا بڑا اصلاحی اور بڑا تربیتی خطاب سماعت فرما چکے ہو۔ دعا کرو اللہ سانو سارے انو عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ میں مشکور ہاں برادر مکرم مولانا قاری امجد جاوید صدیقی صاحب حفظہ اللہ تعالیٰ اور بالخصوص اس مسجد دی جماعت اور 83 چک دے احباب جنہاں نے آج ملاقات دا یہ موقع فراہم کیتا ہے۔ دعا کرو اللہ تعالیٰ ساڑی ملاقات نو ساڑی سب دی نجات دا ذریعہ بنا دے وے۔
عزیزان گرامی، اللہ تبارک و تعالیٰ دے بڑے احسان نے ساڈے اتے، لیکن انہاں احسانات دے وچوں ایک اللہ پاک دا ایسا احسان ہے جنہوں عام طور تے اسی کسے خاطر وچ نہیں لیا ہوندے۔ وہ احسان یہ ہے کہ اللہ پاک نے سانو دو جاناں دے وچوں پیدا کیتا ہے، یعنی ساری پیدائش، ساری تخلیق دے اندر، چلو تخلیق تو اللہ نے فرمائی، پیدائش دے مراحل دے اندر اللہ پاک نے کسی تیسرے نو شامل نہیں ہون دیتا، صرف دو ہستیاں، ایک ماں اور ایک، اے بڑی وڈی گل ہے، میں گل غیرت دی کرن لگا، ذرا اپنی غیرت دا لیول اور معیار تھوڑا جہا بلند کر کے میری بات کو توجہ نہ سنیں۔ ایک ماں اور ایک باپ، بڑے بچے پیدا ہوئے ایسے بھی کہ جنہوں نے پیدائش تو فوری بعد کسی کوڑے دے ٹھیر تے سٹ دیتا گیا، روڑیاں تے بچیاں نو سٹ دیتا جاندہ ہے نالیاں چ، پتہ نہیں تُہاں کدی کو گل سنی ہے کہ نہیں، لاوارث کر کے نو مولود بچے نو سٹ دیتا جاندہ ہے۔ فیصل آباد دے اندر ایک مرتبہ وہ الائیڈ اسپتال ہے بڑا مشہور فیصل آباد دا، تو صفائی کرنے والے نے کوڑا جمع کیتا، کوڑا کٹھا کر کے آگ لا دیتے، جدوں نے آگ جلائی تو بعد اچھو ملبہ چکن لگے، تو انہوں نے بعد اچھو پتہ لگا کہ اس کوڑے دے اندر ایک معصوم جان بھی سی، کوڑا بھی جل گیا اور وہ بچہ بھی جل گیا۔ کئیاں بچیاں نو لاوارث کر کے سٹ دیتا جاتا ہے۔ ایک مولانا صاحب نے اذان دیتی فجر دی اور نمازیاں واسطے دروازہ کھولیا، سردی دا موسم، دروازے دے باہر نہ کھیس وچ لپیٹ کے کسی رات پیدا ہونے والا بچہ چند گھنٹیاں دا مسجد دے دروازے اگے رکھ دیتا کہ قاری صاحب تے ترس کر کے بچائی لین، تو لاوارث کر کے سٹ دیتا جاتا ہے۔ اگر ایسے بچے نو کوئی اٹھا بھی لوے، ایمبولینس ایدی والے ایدی ویلفیئر نے ایک الگ یونٹ بنایا ہے لاوارث بچیاں دی پرورش، اگر اٹھا بھی لے انہوں پالن، دی تعلیم دا تربیت دا انتظام کرن، تے مرحلہ آئے شناختی کارڈ بنن، تو نادرہ والے پوچھن گے تیرا نام کی، تو جڑا نام ادھر رکھیا گیا اپنا نام دسے گا، انہوں پوچھن گے تیرے باپ دا کی نام ہے، ولدیت، تو ایدہ سر شرم نہ ٹک جائے گا، میں نے کی پتا میرا باپ کون۔ حالات تو مجبور سن، یا میری ماں دا کردار مشکوک سی کہ میری ماں تے میرے باپ نے قبول نہیں کیتا، اور میری ولدیت دے خانے دے اندر میرے باپ نے اپنا نام دینا گوارا نہیں کیتا، میں نے کی پتا۔ سانو کوئی پوچھتا ہے نا نام کی ہے، اسی بڑی خوشی نہ دسنے، جدو کوئی باپ دا نام پوچھتا ہے تو فخر نہ دسنے، اتنا یقین ہے کہ میرا باپ ہی میرا باپ ہے، اور میرے والد تو علاوہ کائنات کا کوئی بندہ میرا باپ ہونے دا دعویٰ نہیں کر سکتا۔ میں نے اپنی ماں دے کردار تے یقین ہے، میری ماں خاندانی، میرا باپ بھی خاندانی، میری ماں بھی غیرت والی تے باپ بھی غیرت والا، میری ماں شرما ایاماں والی ہے، کیوں ہو سکتا کوئی بندہ میرا باپ ہونے دا دعویٰ کر سکے؟ میں گل غیرت نہیں کر رہا، میں پہلو عرض کیتا حضرات، یہ بچہ پیدا ہوئے مسلمانہ نے کہا، باپ قاری صاحب نو بلا کے لے آیا، چاچا دوڑے، کوئی ماما دوڑے، قاری صاحب آؤ، آ کے بچے دے کان وچ بولو، ایک بار اذان دے نہ لئیے، شروع تو لگن دیا، بالکل شروع تو اذان تو ہی کام شروع ہوتا ہے، تو میں نہ اذان دے لئیے ایک باری، کیوں جی بھی بول پاؤ گے انشاءاللہ۔ آہ کے بچے دے کان وچ اذان، سجے وچ اذان اور کھبے وچ تکبیر دے، اقامت دے کلمہ، کل ایک کوئی آؤندیاں ہی اس مہمان نو پیغام دے دیتا گیا، سجے کان وچ بھی کھبے چ بھی، اشہد اللہ الہ، ہن بولنا ہے تے ایتھے بولنا بندا ہے، اشہد اللہ الہ، اجے نہیں بولے سارے، گونج پا کے اشہد اللہ الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ
सज्जे कान विच भी 2 वारी, खब्बे विच भी 2 वारी। गल इक्को ही है, तकरार दे नाल। इह आउण वाले मेहमान नूं गल सुना दित्ती गई, ध्यान नाल। 2 ही ने, 2 ही ने, और दोवां दिया, और दोवां दिया गल समझ दे, और दोवां दिया आगामी 2 ही ने, आगामी 2 ही ने। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। ध्यान नाल, पहलो तेनू मुबारक होए। ए अजान उसे बच्चे दे कान में हुंदी है जेड़ा दोवां दे जरिए दुनिया च आए। तेनू पहली मुबारक है, तू दोवां दा ते अगला पैगाम है आगामी दोवां दा बन के रही। जिवें तेरी जान विच 2 ने ना, इवें तेरे ईमान विच भी 2 ने। जान विच भी 2 ते बोलो ईमान विच भी 2। जान में एक माँ है, एक बाप है, ईमान में एक इलाह है, एक रहनुमा है। इलाह को पूजना है, रहनुमा से बोलो इलाह को पूजिए, रहनुमा से पूछिए। इलाह को पूजना है, रहनुमा से पूछना है। तेनू किसी तीजे दी लोड़ पैनी कोई नहीं। और जिदी जान विच तीजा रलिया ओदा चुगा, असी आने तीजा रलिया ते चुगा गलिया। गल समझ दियो पे, तीजा रलिया जिदी जान विच चुगा ओदा भी गलिया, ते जिदे ईमान विच अल्लाह ते रसूल तो बाद कोई तीजा रलिया चुगा ओदा भी गलिया। यार जिदी जान विच तीजा रल जाए, मेरा मुआशरा उन्होंने हलाल दा नहीं मनदा, ते जिदे ईमान विच तीजा रल जाए, अर्श वाला रब कुरान विच कहंदा है हलाल दा ओ भी नहीं रहिंदा। और मिसाल भी नबी नूह दे पुत्र दी दित्ती। नूह नबी, या नूह इन्नहु लैसा मिन अहली। उलमा बैठे ने, तवज्जो। ऐ नूह, मैं तर्जमा करने लगा, मैनू पता है खून तेरा है, नुतफा तेरा है, पर मैं रब कहना एदी जान विच मैं अदल कीता। मां ते बाप के जरिए दुनिया च कला, इन्हें ईमान च जुल्म कीता, अल्लाह ते रसूल तो इलावा होरां दे मगर लग पिया। मैं रब कहना ए तेरा है ही, इन्नहु लैसा मिन अहलिक, ए तेरे विचों ही नहीं। हालांकि पुत्र किदा है? नबी दा। अल्लाह कहते ने तेरा है ही नहीं। क्यों? इन्हें ईमान विच तीजे रला ले। रात हुण गौर करिया जे, 2 ही ने बोल के, जान विच भी 2 ते बोलो ईमान विच भी 2। और गल बुड्ढू शुरू करने लगा। अल्लाह पाक दा निजाम देखिए, फरमाया या अय्युहन्नासु तकू रब्बकुम। पता नहीं तुहाडा प्रोग्राम की है, कुरान वाला भी कोई है मौसम के नहीं? बार बार कारी साहब ने फरमाया कुरान बहुता सुनाया जे ते बुजुर्गों का कलाम सुनाया जो। तुहाडी तवज्जो ते तुहाडा प्रोग्राम माहौल वेख के गल करांगा इंशाअल्लाह। अगर सुनना चाहोगे तो सुनावांगा, नहीं ते मौलाना उस्मान शाकर साहब आ जाएंगे तो उन्हों का बयान इंशाअल्लाह हो जाएगा। मुसाफिर जे तवज्जो करोगे, मोहब्बत करोगे तो मेरे भी आउण दा मजीद फायदा हो जाएगा इंशाअल्लाह, वरना अजर ते अल्लाह ने देना है। तवज्जो रहेगी इंशाअल्लाह। ये कुरान पाक नाल प्यार है ते सुनन नूं कुछ दिल भी करदा है ते सारे कहो खान सुभान अल्लाह। फरमाया या अय्युहन्नासु तकू रब्बकुमुल्लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदा व खलक़ मिनहा ज़ौजहा व बस्सा मिनहुमा रिजालन कसीरन व निसाअ वत्तकुल्लाह अल्लज़ी तसाअलून बिही वल अरहाम इन्नल्लाह कान अलैकुम रक़ीबा। फरमाया
کائنات دے لوگ اس رب دے کولوں ڈردیاں رہن جنہیں تانوں ایک جان وچوں پیدا پہلوں ایک سی ایک جان وچوں پیدا کیتا خلقکم من نفس واحدہ ایک جان چوں پیدا کیتا پھر اگاں کی بنے وخلق منہا زوجہا پھر دے وچوں دی زوجہ نو پیدا کیتا ہے جوڑا اللہ پاک نے دا ساتھ پیدا کیتا ہے وبس منہما رجالا کثیرا فرمایا اس جوڑے دے وچوں بڑے مرد پیدا کیتے ونساء بڑیاں عورتاں پیدا کیتیاں پھر انہاں دے جوڑے بنا دیتے ایک ایک جوڑے دے وچوں تانوں پیدا کیتا ہے ایک جوڑے دے وچوں مینوں پیدا کیتا ہے میں او دے نظام تو قربان جاواں کیسا پاکیزہ نظام ہے کڈیاں غیرتاں والا نظام ہے کڈیاں شرماں والا نظام ہے کڈے پردیاں والا نظام ہے میں قربان جاواں کتنا پاکیزہ نظام ہے فرمایا وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا قرآن پاک کر دل لگاؤ چھال آ جائے کہو سبحان اللہ فرمایا اس رب دا نظام دیکھئے جنہیں تانوں ایک جان دے وچوں پیدا کیتا ہے میں قربان جاواں خالق کائنات دا پاکیزہ نظام ہے حضرات دل لگائیے مالک کائنات فرما رہے ہیں انہاں دوواں جاناں دے ذریعے تانوں پیدا کر کے دنیا دی زینت بنا دیتا ہے اور اگے میرا مالک حق دسدا ہے پیا اللہ پاک نے حق دسے ذرا ترتیب دیکھیے فرمایا وقضا ربک اللہ تعبدوا الا اياه وبالوالدين احسانا فرمایا اس رب نے حق دسے کائنات دے لوگوں اللہ زمین تے فیصلہ اتار دینے پہ وقضا ربک تیرے رب دا فیصلہ آ گیا کہ اللہ دا فیصلہ کیے اللہ تعبدو الا اياه اللہ کلے دی عبادت کرے آجے عبادت اللہ تو علاوہ کسی اور دینا کرے آجے وبالوالدین احسانا اپنے والدین دے نال اس نے سلوک کرے آجے والدین دے نال ہمیشہ نیکی کرے آجے والدین دی عزت کرے آجے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما فرمایا والدین دے اگے کدی اف تک بھی نہ کرے آجے میں قربان جاواں رب کائنات نے حق دسے پہلو اپنا حق دسیا پھر والدین دا حق دسیا پتا دے کیوں پہلا حق او دے جنہیں پیدا کیتا ہے دوجا حق اونا دے جنہ دے ذریعے پیدا کیتا پتہ نہیں تو اڈی اور توجہ ہے رہے کہ نہیں اختیار کی مشورہ ہوئے اور دیکھو لے لیا جی ریکارڈنگ پائیے رہا دیکھو لو پا دیجو اینوں دے دیا جی ریکارڈنگ پہلا حق او دا جنہیں پیدا کنے کیتا پیدا چاک دے کیڑی گل ہو جی پہلا حق او دا جنہیں پیدا کیتا اور دوجا حق اونا دا جنہ دے ذریعے پیدا کیتا پہلا حق رب دے دوجا حق ماپیاں دا ہے انہاں دے ذریعے پیدا کر کے اپنے حق دے نام انہاں دا حق بیان فرمایا اللہ صحیح معنی دے اندر والدین دے حقوق ادا کرن دی توفیق عطا فرما دے اللہ والدین نو اولاد دے جو ذمہ داریاں اور حقوق نے او پورے کرن دی توفیق عطا فرما دوویں کر بڑے ذمہ دار نے والدین بھی اولاد بھی بڑا معاملہ لیکن اولاد واسطے پھر بھی فرمایا تو آڈے اتے ذمہ داریاں زیادہ نے جے حق کٹھا دسے ہے نا تے پھر اگر اللہ پاک نے انجام دا بھی کٹھا ذکر کیتا انشکر لی والی والدیک میرا بھی شکر گزار بن کے رہی تے انہاں دوواں دا بھی والدین دا بھی شکر گزار بن کے رہی میرے حکمہ دی بھی بجا آوری
والدین دی بھی اطاعت و فرما برداری. اگلا جملہ پتہ کی علماء بیٹھے کیوں جی کی انشکر لی والی والدیکا الیل مسیر. ہولی ہولی پڑھ دیو تو انہوں کچھ نہیں کہنے لگا. اللہ کہی دینے میرا بھی شکر گزار بن کے رہی تے والدین دا بھی تابع فرمان بن کے رہی. نہیں تے گل سنتے آنا الیل مسیر آنا تے میرے کولی ہونا. ابھی پنجابی جی کسی نے کوئی دھمکی تڑی لانی ہوئے نا تے اسی کہنے ہیں کدی تے قابو آئیں گے اینج منہ تے ہاتھ کدی تے قابو آئیں. اللہ کہندے نے ماپیاں دے حق چ ڈنڈی نہ ماری اور میرے حق چ ڈنڈی نہ ماری. الی المسیر نہیں تے آنا تے میرے کولی ہے نا. تے اگلی گل جے دوویں حق رب دا تے ماپیاں دا صحیح طرح ادا کر کے آیا تاویں الی المسیر آنا تے میرے کولی ہے نا. میں مول پا کے وکھا دیاں گا. میں بڑا قدردان اللہ کی نے مول پا دیاں. حضرات بڑی توجہ دینا پاک پیغمبر علیہ السلام نو حکم دیتا جا رہے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اجے تے جلسہ شروع ہویا ہے. رانا صاحب نو کوئی سنے ہیں تے ماشاءاللہ سن دی رہندے ہو کیوں جی یہ جی سمجھو تہاڈی گھر والی گل ہو رہی سی پر ہن توجہ کرے آج مہمان دے بھی کوئی حق کو حکم دے بڑی توجہ دے نال پاک پیغمبر علیہ السلام دا نام ہے حضرت قاری امجد صاحب دا حکم نال پورا کردا جاواں. کون میرے پاک پیغمبر نبی پاک علیہ السلام دا نام آنا میرے بزرگاں نے دادا جان نے جھوم جانا. حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ محبت دے موتیاں دی لڑی پرونی. کون میرے پاک پیغمبر او حامد و محمد سبحان اللہ. یار ٹھنڈ پا دیو نبی پاک دے نام تے ہر چہرہ ترو تازہ ہو جائے. محمد صلی اللہ علیہ وسلم ہوا حامد و محمد ہوا ماجد و ممجد ہوا مرشد ہوا ارشد ہوا امجد ہوا احمد ہوا افصح بے مقالہی ہوا افصح کملی والے دے بول سبحان اللہ ہوا افصح بے مقالہی ہوا اکمل بے نوالہی ہوا اعظم بے جلالہی ہوا افقد بے مثالہی ہوا افقد بے مثالہی. وہ قسیم بھی کئی بندے جو بھی ٹلے ٹلے بیٹھے نے ہر چہرہ ترو تازہ ہو جائے. وہ قسیم بھی وہ جسیم بھی وہ نسیم بھی وہ وسیم بھی وہ خلیل بھی وہ کلیم بھی وہ رؤوف بھی وہ رحیم بھی وہ بشیر بھی وہ نذیر بھی وہ آپ اپنی نذیر بھی وہ زمین پہ شاہ امیر بھی وہ فلک پہ عرش مسیر بھی. انہیں خود بلا کے خدا ملا. کلی تراسی والے دے دل چ جملہ اتر جائے ارتا گرتو آنے والو اڈا چکڑا لا دے روشن ضمیر ہو. انہیں خود بلا کے خدا ملا. انہیں خود بلا کے خدا ملا. انہیں مرتبہ یہ بڑا ملا. انہیں کیا دیا انہیں کیا ملا جو دیا دیا جو ملا ملا. صلو علیہ وآلہ میرے مصطفیٰ زندہ باد مصطفیٰ زندہ باد مصطفیٰ زندہ باد تکبیر. پھر ٹھنڈ پا دیو محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر نو آرڈر ملے اے میرے محبوب قل انما اعظکم بواحدہ. حاجی وقاص صاحب اللہ میرے ویر دی محبت قبول فرمائے. مینوں ویکھ کے حاجی صاحب یاد آ جاندے اللہ حاجی خالد صاحب دے درجات بلند فرمائے. پہلی بار نا ملاقات ہوئی جدے میرا جمعہ غالباً 2016 یا 17 دی گل جدے جمعہ پڑھوایا. بہت بڑی ایک آبادی سی تو اوتھے ماشاءاللہ بڑا اجتماع اور پتہ ہونا شاید حاجی صاحب ماشاءاللہ بڑی جنہیں خدا با علماء جانے درس کراؤنے جمعے جدے اور دیگر جناب علاقیاں دے اندر اللہ تعالیٰ انہاں دی دین دے نال اس محبت نو قبول کر کے جنت وچ درجات بلند فرمائے.
हाजी साहब जद्दे दे माशाअल्लाह अमीर सदर ने जमीयत अहले हदीस दे हुण इस तरह अपने वालिद गिरामी दे नक्शे कदम ते चलदे हैं दीन दी खिदमत कर रहे हैं। अल्लाह सारियां नूं दीन दी खिदमत दी तौफीक अता फरमाए। एक और दुआ कर लो, अल्लाह खिदमत कबूल भी फरमा ले। नबी पाक अलैहिस्सलाम नूं किया जा रहा कुल ऐ मेरे महबूब कह दीजिए इन्नमा अइज़ुकुम बिवाहिदा अन तकूमू लिल्लाहि मसना व फुरादा सुम्मा ततफक्करू मा बिसाहिबिकुम मिन जिन्ना इन हुवा इल्ला नदीरुल लकुम बैन यदै अज़ाबिल शदीद। ऐ मेरे पाक पैगंबर कह दो, ऐ मेरे महबूब ऐलान कर दो, ऐ मक्के वालो मैं तुहाडा साथी हां, मैं तुहाडे नाल ही वक्त गुजारे है। आओ मेरी जात तुहाडे सामने में गौर करो। सुम्मा ततफक्करू मा बिसाहिबिकुम मिन जिन्ना, तुहाडा ए जेड़ा साथी है जेड़ा तुहानू तौहीद दी दावत दे रहा है, अल्लाह कल्ले वाल बुला रहा है, एदा जनाब ज़हनी तौर ते कोई खराबी ते नहीं, मजनून ते नहीं, दीवाना ते नहीं। मेरी पिछली जिंदगी सारी तुहाडे सामने में पाक पैगंबर कोहे सफा ते खड़े हो गए, बैतुल्ला दे नाल लिखी जी पहाड़ी और जिथे सफा मरवा दी सही कर दो माशाअल्लाह। अल्लाह सब नूं बार बार नसीब फरमाए। सफा दे उत्ते हुण भी निशान उसे तरह ने, अगे उन्होंने रुकावट लगा दी, रात को पौड़ियां नजर आ रही ने, पत्थरां दियां सिला दे निशान। नबी पाक सफा ते खड़े हो गए, मक्के वालियां नूं आवाज़ां दे के जमा कीता। मक्के दे कबाइल दे नुमाइंदे सारे लोग बैतुल्ला दे सेन दे अंदर नबी पाक सफा दे उत्ते फरमाया जे मैं आखां इस पहाड़ी दे परले पासियों दुश्मन दा एक लश्कर मक्के ते हमला करन आ रहे, मेरी गल मान लवोगे? कहन लगे क्यों नहीं मन्नांगे, उच्ची जगह ते खड़े हो, चोटी दे परले पासे की है, सिर्फ तुहानू नजर आ रहे, सानू ते नजर नहीं आ रहे। नबी पाक अलैहिस्सलाम नू कहन लगे उच्ची जगह ते खलोते हो क्यों नहीं मन्नांगे? विचों ही कई कहन लगे तू सच्चाई एडा है, उच्ची जगह ते नाम ही हुंदा असां तां भी तेरी मन लैनी सी, असां हमेशा तेनू सच्चा पाया। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अपनी जात दे बारे पुछदे ने पे, फरमाया कद लबिस्तु फीकुम उमरा, मैं अपनी जिंदगी दा एक बड़ा अरसा तुहाडे दरमियान गुजार चुकी हां, मैनू कैसा पाया जे? हल वजदतुमूनी सादिकन औ काज़िबा, मैनू सच्चा पाया या मैनू झूठा पाया? सारे यक सुभान बोल के कहने लगे मा जर्रबना का इल्ला सिदका, असा हमेशा तुहानू सच्चाई पाया। नबी पाक अलैहिस्सलाम कहने लगे इन्ना जो मैनू सच्चा मनदे हो, एडा जो मेरी जात नू सच्चा मनदे हो, फिर मेरे कहण ते आ चार लफ्ज मेरे नाल कह देवो, एदा नतीजा की निकलेगा? कायनात दी इज्जत तुहाडे कदमां च अल्लाह रख देवेगा, दुनिया दी सरदारियां अता करेगा, दुनिया आखिरत दी कामयाबी मिल जाएगी। मेरे कहन ते कह दे कूलू ला इलाहा, पढ़ो हाँ ला इलाहा, ए चार लफ्ज़ सिर्फ चार। मेरे कहन ते आका फरमाते ने तुसी कह दो नतीजा निकलेगा तुफलिहून, कामयाब हो जाओगे। तमलिकुल अरब वल अजम, अरब ते अजम दियां सरदारियां बादशाहतां चौधरा अल्लाह तुहाडे कदमां च ढेर कर देवे। ए कलमा मेरे कहन ते पढ़ लो। नबी पाक अलैहिस्सलाम दियां हुणे तारीफां करदे सन पे, बस इन्नी गल सुनी है ते फौरन ही ना मत्थियां ते वट पै गए, एक दूजे वाल ना अजीबो गरीब अंदाज नाल वेखण लग पे। ये की कहंदा पिया? ये की कह? सब तो पहलो अपना बोलिया, अपना सरदार चाचा लगदा अबू लहब गांव कहंदा तब्बन लका या मुहम्मद, औज़ु बिल्लाह, मोहम्मद तू हलाक हो जाए, बर्बाद हो। अली हाजा जमातना, ऐस गल वास्ते सानू इकट्ठा कीता ही ये नहीं हो सकता, ये किवें मन लईए? साडे सारे मिल के कुछ नहीं कर सकते, तेरा कल्ला सब कुछ कर सकता है। ये गल साडे मनण विच ये किवें हो सकता? जागदे रहना, तवज्जो
حضرات توجہ میرے وقت نبی پاک علیہ السلام دی نبوت دا انکار کیتا ہے پاک پیغمبر نے دعوت دیتی چودھریاں دیاں پگاں ہل گئیاں انہیں گل کیڑی کہہ دیتی ہے یہ کیویں ہو سکدا ہے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پھونڈا دی کھکر ہلائی یہودی عیسائی ایرانی دورانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دے پیاس پڑھو مارو مارو دعائی دعائی اے ساڈے معبوداں دا بے ادب جمعے لئی پھر دائی کو خدا دی خدائی ایک کیویں ہو سکتا ہے کلا سارا کچھ کری جائے ساڈے سارے مل کے بھی کچھ نہ کر سکن یہ گل ساڈے منن چ نہیں ہوندی نبی پاک علیہ السلام دا دل دکھیا کسے دعوت دا انکار کیتا کسے میرا انکار کیتا کسے نے نبی پاک نو تانے دیتے تو تے نعوذ باللہ مجنون ہو گئے ہیں پاگل تے دیوانہ ہو گئے ہیں تو تے جادو زدہ ہے نعوذ باللہ تو جناب جھوٹیاں گلاں کرنا ہے کسے نے جناب تانے دیتے کسے نال گالیاں بھی دیتیاں کسے گالیاں دیتیاں کسے نال پتھر بھی مارے میرے پاک پیغمبر دی راہ کے روڑے اٹکائے ہر ستم ہر تکلیف ہر دکھ تے ہر پاک پیغمبر نو مصیبت پہنچان دی کوشش کی تھی کوئی موقع نبی پاک نو تکلیف پہنچان دا انہاں ظالمہ ہتھوں نہیں جان دیتا بڑے دکھ دیتے میرے پاک پیغمبر نو بڑا ستایا میرے سونے محبوب نو پر میں قربان جاواں میرے پاک پیغمبر جبل استقامت بن کے ڈٹ گئے گلیاں بازاراں دے اندر چوکاں چرستیاں دے اندر لوکاں دے گھراں دے دروازے کھڑکا کھڑکا کے لوکاں دیاں دکاناں ہٹیاں منڈیاں تے جا کے میرے پاک پیغمبر ایک گل دی دعوت دے رہے نے قولوا لا الہ آڈے کو لوگ کلین تے بے کے نہیں پڑھیا جا رہا پاک پیغمبر پتھر کھا کے دعوت دے رہے لوکاں دے میلے لگ دے اکاز دا میلہ مکے دا سن مجاز دا بازار نبی پاک علیہ السلام انہاں بازاراں دے اندر انہاں میلیاں ٹھیلیاں چے جاندے مینوں تینج لگ دے میلے دے اندر کوئی بندہ جلیبیاں بھی کٹدا ہوئے گا کتے اڈا لگا پکوڑیاں سموسیاں دا اپنے اپنے علاقے دیاں شیواں لوکی میلیاں چے بنا کے بیچ دے نے کتے مداریاں مجمع لائے ہون گے کتے جناب کوئی جناب گاؤن والیاں مجمع لائے ہون گے کتے شاعران اپنے مجمع لائے ہون گے کتے خطیبان اپنے مجمع لگائے ہون گے کتے بازیگرانے مجمع لگائے اے میلہ جو لگا ہر رنگ دا جناب کام علاقیاں دیاں سوغاتاں لوکی میلیاں چلے آکے بیچ دے لوگ بولیاں لگان دے لوگ اپنے اپنے علاقے دیاں کہانیاں اور داستانہ لوکاں نو سنان دے میں قربان جاواں انہاں میلیاں ٹھیلیاں دے اندر بھی میرے پاک پیغمبر جا کے کوئی گل کہہ رہے ہیں کائنات دے لوگو اللہ الذی خلقکم دل لگاؤ قرآن نال پھر کہو سبحان اللہ توجہ دل لگاؤ مالک کائنات دی بات ہر حال دے اندر اور ہر مقام تے میرے پاک پیغمبر نے دعوت دیتی قرآن پڑھ پڑھ کے بھائی کملے ہوئے ہو کنہ مگر کھپ دیو پے بھائی کنہ دے نعرے مار دیو پے بھائی کنہ دے دراں تے درگاواں تے سر چکان دیو پے اور کتھے لام لیٹ ایک کچھ نہیں کر سکتے سارا کچھ کرنے والا کون اللہ الذی خلقکم ثم رزقکم میں ہن چہرے وینا وا پیا کیڑا کیڑا چہرہ قرآن سن کے راضی ہو رہے اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم هل من شرکائکم من یفعل من ذالکم من شيء سبحانه وتعالى عما يشركون پاک پیغمبر قرآن پڑھ کے رب دی پہچان کروا رہے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین سبحان اللہ
عثمان شاکر صاحب اللہم صلی مرحبا خطیب اسلام خطیب پاکستان حضرت مولانا حافظ رانا محمد عثمان شاکر حفظہ اللہ تعالی تشریف لے آئے. رانا حبیب الرحمن ضیاء صاحب حفظہ اللہ تعالی کدھر گئے؟ اچھا غائب ہو گئے. انہوں نے بھی رانا کہیں دے ہوتے انہوں نے بھی کہیں دے ہو مینوں پتہ نہیں کوئی تے کوئی شاک دے چھاکر لے جا ہیں پوچھ لو انہوں پکے ٹھک. اچھا اللہ تو انہوں جدائے خیر. یہ برادری میری یہ برادری تو تھانوں پتہ ہے پھر ہر ایک نوں پیاری ہوندی لیکن میری سب تو پہلی برادری ہے لا الہ جیڑی تسی بندے ہی نہیں جے پے ادھے کو بن گئے ادھے کو رہ گئے نہیں انشاءاللہ. اللہ تہاڈی محبت قبول فرمائے. نبی پاک علیہ السلام ہر مقام تے فرمایا کوئی کچھ نہیں جے کر سکتا سارا کچھ کرن والا اللہ الذی خلقکم. پورا پرا ہو گئے ہو نا پھر بیل لو آج جدوں کام ہل جائے گا پھر بڑی مشکل بندہ قابو کرنا بڑا اوکھا ہوندا تے دھیان بڑا مشکل بندا ہے. قرآن وال توجہ ہے جی. چلو جڑے جڑا تھک گیا کہو ہاں سبحان اللہ. میں کہ جڑا تھکیا کہو سبحان اللہ. سارے ماشاءاللہ ہن اونچی آکھے اے نہ کرو دل لگا قرآن اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم هل من شرکائکم من یفعل من ذالکم من شیء سبحانہ وتعالی اما یشرکون. قربان جاواں اللہ کہیں نے پیدا کرن والا اللہ. نبی پاک علیہ السلام توحید دا ڈنکا بجا رہے فرمایا روزیاں دین والا جی اللہ دا نام لینا بھی اللہ دا نام لیا بھی چک دے ہو پھر ہن رب دی وانڈے ہن میں کی کہہ سکنا. توجہ فرمایا پیدا کرن والا روزیاں دین والا پھر تانوں مار دے گا مارن والا پھر کل قیامت نو زندہ کرن والا. من شرکائکم فرمایا جنہاں نو اللہ دے مقابلے تے شریک مندے ہو انہاں ساریاں وچوں کوئی ایک لب کے تے دسو. من شرکائکم من یفعل من ذالکم من شیء. اللہ نے تواڈے تے سوال پا دیتا جے توجہ ہے جے دھیان نال ادھر توجہ میرے جاگ کے ادھر دھیان جے تواڈے توجہ ہے اللہ نے تواڈے تے سوال پا دیتا. اللہ نے چیلنج کر دیتا هل من شرکائکم من یفعل من ذالکم من شیء. فرمایا جاؤ جنہاں نو میرے تو علاوہ پکار دیو پتہ جے نا لوکی جناب اولاداں لین واسطے اورا پرا کتے کوئی دھاگا لئی پھردا ہے کتے کوئی تعویذ لئی پھردا ہے فلانے نے دے دیتا ہے فلانے دا جناب او دا جناب بڑا پکا کام ہے کتے کوئی پتھر انگوٹھی جے پا کے سمجھدا ہے اے انگوٹھی ہے پتھر مینوں نقصان تو بچائے گا. حضرات اورا پرا فرمایا سارا میرے نال شرک ہے. جنوں بھی میرے تو علاوہ کچھ کرن دا مالک منو گے جڑے کم میرے بندیاں چ منو گے اے شرک ہے. جنوں میرے تو علاوہ شریک بنا کے پکار دے ہو جاؤ پوری کائنات دا چکر لگاؤ جنہاں میرے نال رل کے زمین دا چپا بنایا ہوئے او دا نام لے کے دسو. جنہیں آسمان دی چھت دا کوئی ٹکڑا بنایا ہوئے او دا نام لے کے دسو. جنہیں پانی دیاں چار چھٹاں اتاریاں ہون او دا نام لو. جنہیں زمین وچوں انگوریاں نکالیاں او دا نام لو. اور جنہیں کوئی پھل پھول اگایا او دا نام لو. جنہیں کوئی مکھی بنائی او دا نام لو. جنہیں کوئی مچھر بنایا او دا نام لے کے دسو. اور اگے اللہ نے حد مکا دیتی فرمایا کھجور کھاندے ہو نا کھجور دے وچوں جڑی گٹک نکلدی ہے کھجور دی گٹک دے چٹے رنگ دا ایک باریک جہا پردہ
ہوگا کھجور دی گٹک تے ایک باریک چلی چٹے رنگ دی جنہوں قرآن دی زبان نے کتمیر آگے ما یملکون من کتمیر فرمایا کسے کھجور دی گٹک دی باریک چلی بھی بنائی ہے او دا نام لے کے دسو فرمایا جاؤ کوئی میرا شریک لب کے لے آؤ میرا ساجی تے پائی وال لب کے لے آؤ میرا ہمسر تے سانی لب کے لے آؤ لب لب کے تھک جاؤ گے تھک کے ہار جاؤ گے اور جڑے نتیجے تے پہنچو گے وہ نتیجہ میں رب تانوں پہلو ہی دس دینا وہ نتیجہ کی فرمایا سبحانہ و تعالی سبحانہ و تعالی ان کہیں دنوں پہ سبحان اللہ ایک بار میرے نال کہو سبحانہ گونج پا دیو سبحانہ 60 نیکیاں مبارک ہوئے اللہ اپنی تعریف انہاں لفظاں نال خود کردا پیا سبحانہ یار انج کرو ایک باری میں کہنا تو ایک باری تسی کہو تھوڑا جہا سما محبت دا بن جائے تے او سندا جے پیا او دی عزت دی قسمیں سندا جے پیا ویندا جے پیا اونوں راضی کرن واسطے دل لگاؤ واری واری سبحانہ سبحان شانہ تیریاں کتے کاٹے سیونے پیریاں خربوزیاں دیاں ٹیریاں کاری امجد جوے صدیقی صاحب دا خصوصی حکم پورا کرا کتے کاٹے سیونے پیریاں خربوزیاں دیاں ٹیریاں گنے تے نال گنڈیریاں حدوانے کدر لال سو سبحانہ ڈنڈی نہیں مارنی جہان پر میں یہ قاعدہ ہے کہ جس کا کھانا اسی کا گانا میں نعمت رب کی کھا رہا ہوں اسی کے نغمات گا رہا ہوں اتنا کرو دل لگا کے سبحانہ اور میں قربان جاواں سبحان تیریاں قدرتاں ہر کم اندر ندرتاں کن تھی بنائے فلک تو جن انس سارے ملک تو تیرے اگے سکتا ہے کون کو سبحان ٹلے پہ گئے ہو مقابلہ ہے اللہ دی تعریف دا تے اللہ دی ذکر دا تے اللہ دی یاد دا حضرات گونج پا دیو سبحانہ وہ کتے مجھاں گاواں کر دیاں وہ کسے گلتے تے بولو گے کتے مجھاں گاواں کر دیاں دودھاں دے پانڈے پر دیاں وچ بارہ ہرنیاں چڑھ دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور ڈنگر ہزار سو بسو سبحانہ کتے کنک چھولے کھاننو ریشم کپا ہنڈاننو انگور من پر چاننو کتے امب نالے جامنو کس کس تو ہوا سرخ روح سبحانہ سبحانہ پر سب تھی بہتر ہاں اور کتے مورا پہلا پائیاں کتے بلبلا چہکائیاں کوئلہ ککارا لائیاں سب تینو پکارن سائیاں کتے کھکی آکے ہو بہو سبحانہ سبحانہ پر سب تھی بہتر آدمی مولا شمشام رحمت اللہ علیہ انتہا کر دی تھی اندر ساریاں مخلوق اپنی جگہ تے پر سب تھی بہتر آدمی ہر چیز کر دیے خادمی پر سب تھی بہتر آدمی ہر چیز کر دیے خادمی کسے کو لوے کسے چو لوے کسے بچیاں تو کھو کے چو لوے انعام اللہ ڈولا صاحب ماشاءاللہ دیپال پور تو میرے بزرگ نال تشریف لے آئے مولانا انعام اللہ صاحب اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے حضرات توجہ رانا غلام مصطفیٰ صاحب ماشاءاللہ پورے والا دی پہچان ضلع وہاں بہاڑی دی جن جان جمعیت اہل حدیث دا عظیم سرگرم میرا ویر میرا جناب متحرک ساتھی مولانا قاری شاہ لطیف صاحب امیر بورے والا تشریف اللہ انہ جوانہ دیاں جوانیاں جو برکتاں پا دے اللہ حضرت علامہ شہید دی جمعیت انہ نوجوانہ دیاں محنتاں دے نال مزید برکتاں ترقیاں عطا فرما دے
آئے پر سب تھی بہتر آدمی ہر چیز کر دیے خادمی کسے کو لوے کسے جو لوے کسے بچیاں تو کھو کے چو لوے ادھے اگے سکد کون کو سبحانہ سبحانہ حضرت انسان اپنے وجود دی ساخت تے غور کر اللہ نے تیرا وجود بنائی ایسا ہے اے وجود اللہ تو علاوہ کسی اور دے سامنے چوکدا سجدہ ہی نہیں کسی اور دے سامنے چوکدا پھبدا ہی نہیں یہ توجہ کرو گل تے گل دل دے اندر اتر جائے اللہ نے وجود ہی ایسا بنایا ورنہ ویکھو ڈنگراں نو مجھاں تے گاواں نو یار مجھ پٹھے کھائے گی کھرلی دے اگے سر جھکا کے گاں پٹھے کھائے گی اپنی روزی اگے سر جھکا کے علماء کرام توجہ چاہواں گا بکری کا کھائے گی اپنی روزی اگے سر جھکا کے درندے گوشت کھان گے اپنی روزی اگے سر جھکانا پے گا وہ دا وجود ہی ایسا ہے وہ دے وجود دی ساخت ہی ایسی اور پرندے دانا دن کا کھان گے اپنی روزی اگے سر جھکا کے حضرت انسان دی واری آئی فرمایا بندیا اپنے سر نو روٹی اگے نہیں جھکانا ہتھاں نال روٹی پکڑ کے اپنے منہ تک لے کے آ ہتھاں نال برتن پکڑ کے پانی اپنے منہ تک لے کے آ تیرا سر روٹی اگے نہ چکے تیرا سر پانی اگے نہ چکے کیونکہ تو اشرف المخلوقات ہے اور تو اشرف المخلوقات ہے ہی تائیں کہ تیرا سر روزی اگے نہ چکے تیرا سر کسی انسان اگے نہ چکے تیرا سر حیوان اگے نہ چکے تیرا سر شجر اگے نہ چکے قبر اگے نہ چکے حجر اگے نہ چکے اور تو اشرف المخلوقات ہے ہی تائیں کہ تیرا سر جدو بھی چکے کلے رب سو جلال دے تارتے چکے زندہ شیر بن کے زندہ اللہ تساں کہنا ایک خدا حاجت روا مشکل کشا اور شیر بن کے للکارو کر جو حاجت روا مشکل کشا میں قربان جاواں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم یار ایڈی چھوٹی گل نہیں جے آ جڑیاں گلاں میں سنا رہا ہوں کملی والے بڑیاں ماراں کھادیاں صحابہ دے جسم چیر دتے گئے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی جماعت کتے جناب مائی سمیہ نو چیر دتا گیا کتے جناب عمار ابن یاسر نو تڑپایا جا رہا ہے ادھر خبیب سولی تے چڑھ گیا ادھر خباب کولیاں تے لیٹ دینے پہ ادھر جناب بلال حبشی رضی اللہ تعالی عنہ تتیاں ریتا تے نکیلے پتھراں تے تو جا رہا رات غور کرے آجے پر میں قربان جاواں اللہ دی توحید تے ایسی استقامت ہے او میاں دل مار کے تھک گیا پر بلال کہندے نے جن مرضی ظلم کمال ہے جنہ مرضی ظلم کمال ہے پاویں پل دی اگ تے لٹالے میں کلمہ نہیں چھڑنا میں کلمہ ایسا کلمہ نہیں چھڑنا او میاں کن کھول کے سن لے میرے آقا نو تو جاندا نہیں کوئی ثانی اس دی شان دا نہیں کوئی ثانی اس دی شان دا نہیں میرا او سونا آمینہ دا لالے جنہیں میرے جے سینے نال لالے میں کلمہ نہیں چھڑنا حضرات ایسی استقامت چاہی دی توحید دے اتے انج ڈٹنا چاہی دا میں قربان جاواں نبی پاک علیہ السلام ڈٹ گئے ادھر نہ کٹھے ہو کے آگے کافر سردار ابو طالب دے کوڑ چچا کوڑ چودھری بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم نو سمجھا جڑی گل تیرا بھتیجا کہندا ہے ساڈی سمجھ وچ نہیں ہوندی تے اپنے بھتیجے نو کہہ ساڈے نال معاہدہ کر لے چاچا جی معاہدہ کادا پتر ساری چودھر کٹھی ہو کے میرے بوئے تے آ گئی او میرا سونا او میرا پیارا بھتیجا محمد صلی اللہ علیہ وسلم پترا چٹے آ گئی نہیں تے بڈھا ہو گیا تے سونیاں ہن مکے دے چودھریاں اگے ڈٹیا نہیں پتر کھلوتا نہیں ہو جاندہ
किन्ना चिर तेरा दिफा करदा रहांगा। वो आंदे ने को कंप्रोमाइज कर ले। चाचा जी की आंदे ते कहंदे ने पुत्तर वो कहंदे ने अपने भतीजे नूं कहो साडे नाल मुआहदा कर ले, 1 साल साडे नाल रल के साडे पुत्तां दी पूजा कर लिया कर ते 1 साल असी तेरे नाल रल के तेरे कल्ले रब दी इबादत कर लिया करांगे। पुत्र को लचक थोड़ी जी तुम ही ते वखा ना, इन्नी ते ना सख्ती कर, अपने ही ने सारे कुछ ते नरमी दिखा, कुछ ते लचक पैदा कर, इन्नी सख्ती ना कर मेरे पुत्रा मेरे भतीजे। आका फरमांदे ने चाचा मैं किवें गल मान लवां चाचा, मेरा अल्लाह नहीं मानदा, मेरा अल्लाह पुत्र तेरा अल्लाह की कहंदा है? चाचा जी मेरा अल्लाह कहंदा है कुल या अय्युहल काफिरून ला अअबुदु मा ताबुदून, जरा ऊंची जोर ला के ला अअबुदु मा ताबुदून। चाचा जी मेरे अल्लाह ने 2 टोक फैसला सुना दिता है, सोने न काफिरां नूं कह दे जिन्हां दी तुसीं इबादत करदे हो उन्हां दी मैं कोई नहीं करदा, जिहदी मैं करना उन्हां दी ओदी तुसीं कोई नहीं करदे। और गल सुनिया जे जिन्हां दी तुसीं करदे हो उन्हां दी मैं इबादत कदी कर नहीं सकदा, जिहदी मैं करना अगर तुसीं ना करो सानू फर्क पैंदा कोई नहीं। लकुम दीनुकुम वाली या दीन, तुहानू तुहाडा दीन मुबारक, मैनू मेरा तुहाडे वास्ते तुहाडा दीन, मेरे वास्ते मेरा दीन। ये नहीं हो सकता मैं तुहाडे पीछे लग के अल्लाह दी जनाब बगावत करा, अल्लाह दी तौहीद विच खलल पा के अल्लाह तो इलावा किसी होर नू नफे नुकसान दा मालिक समझ, ये नहीं हो सकता। फिर आ गए चाचा जी पुत्तर, वो कहंदे ने सारे मक्के दी जिहड़ी सब तो सोहनी सब तो खूबसूरत लड़की सब तो सोहनी औरत वाली इशारा करें असी तेरे निकाह च देण नूं तैयार, जे दौलत चाहना सारे मक्के दी दौलत तेरे कदमां च ढेर करन नूं तैयार, जे चौधर चाहना पूरे मक्के दी सरदारी दे ताज ते पग्गा तेरे सिर च रखण नूं तेरे पैरां च रखण नूं तैयार। पर आ कल्ले वाली गल छड्ड दे, आ जड़ा तू कहना ना सारा कुछ करन वाला अल्लाह, अगली गल अल्लाह, उच्ची बोलो अल्लाह। चलो कल्ला मैं कह लेना अल्लाह, तुसी कहो सारा कुछ करन वाला कल्ला। पुत्रो कहंदे ने कल्ले वाली गल छड्ड दे, औरत चाहुंदा है औरत देने आ, दौलत चाहुंदा है दौलत देने आ, चौधर चाहुंदा है चौधर देने आ, इशारा कर। नबी पाक अलैहिस्सलाम दा जवाब मौलाना अल्ताफ हुसैन हाली रहमतुल्लाह अलैह तर्जुमान ने की थी। मेरे आका का जवाब है चाचा कसम अल्लाह की, कसम अल्लाह की सारा जहां भी हो अगर दुश्मन, ये सब शैतान के साथी बने हो कर बशर दुश्मन, जफाओ जोर की आंधी चले तूफान आ जाए, मिटाने को मेरे शद्दाद व हामान आ जाए, किसी धमकी किसी डर से मेरा दिल घट नहीं सकता, मुझे ये हक अदा करना है मैं इससे हटे नहीं सकता। मेरे हाथों में सूरज चांद भी लाकर अगर रख दे, मेरे पांव तले रूए जमी का मालो सर रख दे, खुदा के हुक्म से मैं बाज हरगिज रह नहीं सकता, ये बुत झूठे हैं मैं झूठों को सच्चा कह नहीं सकता। चाचा जी ये नहीं जी हो सकता, मैं कुर्बान जावा, डट गए मेरे पाक पैगंबर। फिर आगे चाचा जी पुत्रो कहते ने असी इबादत कदों करनी, तेरा भलेखा है तेरी गलतफहमी। वो कहते ने मा नाबुदुहुम, कुरान है कुरान, मा नाबुदुहुम इल्ला लियुकर्रिबूना इलल्लाहि पुत्र। वो कहते ने असी इन्हां दी इबादत नहीं करते, असी सिर्फ इन्हां कि अज जिन्ने बुजुर्ग ने ना ये साडे अल्लाह दे हाँ सिफारशी ने, असी अपनियां इन्हां नूं सुनाने आ ते ये साडियां रब नूं पुछांदे ने। अल्लाह अल्लाह ओ अल्लाह साडियां सुनदा नहीं ते इन्हां दियां ये अकीदा अज भी तो नहीं है किसी दा, नहीं है बुजुर्गां दे नहीं है, थोड़ा जा और पता करो हैं साडियां इन्हां के इन्हां दियां रब के अल्लाह साडियां सुनदा नहीं ते इन्हां दियां ओ पता करो किते अकीदा है ते नहीं, आंदे ने नहीं तुहानू पता ही नहीं।
ہاں جی عقیدہ لوگ کی جانے نے یہ تو اللہ کے ہاں ہمارے صفات اولا قرآن نے اولائی شفاعنا عند اللہ، یہ اللہ کے سامنے ہمارے سفارشی ہیں، ہم اپنی ان تک پہنچاتے ہیں، یہ ہماری اللہ تک پہنچاتے ہیں، اللہ ہماری نہیں سنتا ان کی سنتا ہے۔ اور بزرگ کتنے ہوئے 1000 میل دور 2000 میل دور اجمیر دے اندر اور کتنے بغداد دے اندر اور کراچی تے لاہور تے پنڈی تے بندہ بیٹھا تراسی چاک یا بیٹھا ویاڑی یا اڈے چکڑا لے تے ایک کہنا ہے اللہ جیڑا میری شاہ رگ تو بھی قریب ہے، نحنو اقرب الیہ من حبل الورید، وہ جڑا میری شاہ رگ تو بھی قریب ہے تے او بزرگ جڑا 1000 میل دور ہے تے او منا مٹی دے تھلے ایک 2 گز ڈونگے ٹوئے وچ اتے منا مٹی ہے اور 1000 میل دور ہے، او میریاں تراسی چک جو بیٹھے دیاں سن لیندا ہے تے جڑا اللہ میری شاہ رگ تو بھی قریب ہے او نہیں سندا، اللہ نہیں سندا او سن لیندا او اوتھوں اللہ نو میریاں پہنچا دیندا۔ ایمان نال دسو اے اللہ دی توہین ہے وے کہ نہیں ہے؟ اے توہین ہے رب دی۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سامنے سارے کیس آئے، نبی پاک علیہ السلام ڈٹ گئے، میں قربان جاواں میرے پاک پیغمبر نے ماراں کھا دیاں، پہلو طائف دے اندر پھر احد دے اندر، محبوب کائنات یہ گل کہہ رہے ہیں سارا کچھ کرن والا اللہ اللہ، پہلو اللہ نے دعوت دیتی توحید دی، 10 پارے اتارے، قرآن دے پارے کنے نے کنے نے میں کہ میں دور باوا آیا کی پتہ مت گئے ہونے سے کنے نے 3 نہیں کئیاں کوشش کیتی جے وداؤن دی، اللہ دی رحمت دے نال صحابہ دے دیوانیاں نے ودن نہیں دیتے، دین آخر تک اپنی اصل حالت وچ قائم رہے گا اور اونا ہی رہے گا جنہ رب نے مصطفیٰ دے سینے تے اتارے ہیں۔ انشاءاللہ نہ ودن دے آنگے تے نہ ایرہ دے آجے۔ حضرات تیاں جو 10 پارے اللہ نے توحید دا موضوع بیان کیتے، 10 پاریاں چے توحید اتاری، جدو 10 پاریاں دا خلاصہ بیان کیتے فرمایا ہون کہو کل ہو اللہ احد، پڑھ لو کل ہو اللہ۔ نبی پاک علیہ السلام آدھے نے سون لگیاں 10 پارے پڑھ کے سویا کرو، یا رسول اللہ جے 10 پارے پڑھ کے سونا ہے تے پھر سونا کدوں ہے؟ فرمایا ایک بارا سورہ اخلاص کل ہو اللہ احد نکی جی سورت ایک بارا پڑھ کے سو جایا کرو، اللہ تو انہوں 10 پاریاں دی تلاوت تا ثواب عطا کر چھڑے گا۔ جڑا 2 باری پڑھے کنے پاریاں تے جڑا 3 باری پڑھے یار نکی جی صورت ہے یہ وچ ایسا ہے کہ 10 سپاریاں دی تلاوت دا ثواب ملدا پے، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ نکی جی صورت ہے یہ اندر ہے کی پتہ جے کی قل هو اللہ احد قل هو اللہ احد نالے اللہ الصمد اونچی شان والیا۔ ہن جے پروگرام ہے جے تے اونچی کہو سبحان اللہ۔ قل هو اللہ احد تو ہے اللہ الصمد اونچی شان والیا، لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا۔ لا الہ الا اللہ دیوے این گواہی، لا الہ الا اللہ دیوے این گواہی، کل ملکاں دا مالک تو ہے تیری سب تے شاہی، باقی ہر شے فنا باقی ہر شے فنا تیری ذات ہے بقا اے بنان والیا۔ قل هو اللہ احد تو ہے اللہ
اللہ الصمد اونچی شان والے اللہ الصمد دا معنی پتہ کیے میں دس رہے صورت جہ کیے بے پرواہی تیری مولا سو کرے جو چاہے بے پرواہی تیری مولا سو کرے جو چاہے بادشاہانو تخت تو لا کے در در بھیک منگاوے بادشاہانو تخت تو لا کے در در بھیک منگاوے کوئی روٹی تو تنگ کوئی روٹی تو تنگ کوئی مارے موجہ سنگ آزمان والیا رب کائنات نے اپنی توحید دا ڈنکا بجایا آہد پہلو اللہ کہہ رہے ہیں اللہ واحد اللہ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ واحد علماء کرام کے ساتھ دیو نا گل ہوگی پوری وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ واحد پہلو کہنا ہے واحد واحد للہ الواحد القہار قل انما اعظکم بواحد واحد واحد دا معنی کی ہے بھائی صاحب دسیا واحد واحد ایک گنتی دے وچ واحد جدو گنتی چ واحد کہندے ہو ایک ایک واحد دا معنی ایک اے دا مطلب ہے جے واحد دا معنی ایک ہے تے پھر احد دا معنی کچھ ہور ہے احد دا معنی ایک جی مکے والے اللہ دا انکار نہیں کرتا اللہ دی ذات دا رولا نہیں قرآن پڑھیا سورہ توبہ سورہ مومنون سورہ الرعد اور اسی طرح سورہ حدید اللہ پاک قرآن دے سورہ عنکبوت کئی مقامات اللہ کہہ رہے ہیں وَلَئِن سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ لَيَقُولُنَّ اللَّهُ قل من رب السماوات السبع ورب العرش العظیم سیقولون للہ اے میرے سونے حبیب اے ابو جال نو پوچھی ذرا پڑھ کے ابو لاب نو عتبہ شیبہ ولید مغیرہ آسمین وائل عقبہ بن نبی محیط انہوں نے پوچھ سارے آنو زمین بنان والا کون ہے لیقولون اللہ ایک وہ ضرور کہن گے کون ہے اسی بھی کہو کون ہے انہوں نے پوچھا سمان بنان والا کون کہن گے اللہ سارے سوال اللہ نے قرآن چ رکھے انہوں نے کچھ سارا کچھ کرن والا پوچھے انہوں نے کون ہے کہن گے اللہ اور یار صرف کہیں دے نا اوکھے ویلے اللہ نو پکار دے بھی ابو جال دا پتر اکرمہ مکیوں فرار ہو گیا کہ محمد دی حکومت آ گئی ہے صلی اللہ گل خلاصہ تے نچوڑ بیان ہو رہا پوری توجہ چاہاں گا کہنے لگا جتے محمد دی حکومت میں اتھے رہنا ہی نہیں ساتھیاں نال مکیوں فرار ہو گیا کشتی جو بیٹھے اگے سمندر آیا تے سمندر وچ کشتی نہ طوفان وچ پھس گئی موجاں آئیاں تے کشتی لگی ڈوبن توجہ میرے بھائی جاگ کے کشتی لگی لہذا جاگ پو کشتی ڈوبن لگی جڑا سو گیا وہ دی تے ڈوب گئی نا کشتی لگی ڈوبن اور جننے کشتی جے سوار اپنے اپنے وہ جڑے بہت بزرگاں دے بنا کے رکھے انہاں بزرگاں نو پکارن لگ پے یا فلاں مدد کہندے ہون گے نا یا لات مدد مولانا شفیق رحمان صاحب یا منات مدد یا عزا مدد یا حبل مدد وہ مدد واسطے وہ جڑا کشتی دا ملا ہے نا کپتان وہ کہنے لگا او بھائی ایتھے انہاں نو نہیں پکارنا خری شاہد صاحب آندا ایتھے انہاں نو نہیں پکارنا وہ کہنے لگی ایتھے کیوں پکارنا ہے کہنے لگا کلے اللہ نو کہنے لگے او کیوں بھائی کہنے لگا ایتھے پانی بہتا ڈونگائے اور کہو اچھی کہو ایتھے پانی جنہاں نو تسی پکار دیو پہ ایتھے انہاں دے سگنل ایتھے انہاں دی پہنچ ایتھے ڈونگیاں پانیاں جو بچائے گا تے کلا اچھی بولو کلا اکرمہ کہیں نے موڑ کشتی پیشا چلیے سردار کدھر مکے سردار اتھوں دے فرار ہو کے آئے ہو محمد دی حکومت آ گئی مکہ فتح ہو گیا مکے جا کے مرنا جی کہنے لگا موڑ کشتی چلیے کیوں کہنے لگے ابو جال دا پتر ہے اکرمہ کہنے لگے جی ایتھے ڈونگے پانیاں چے بھی
कल्ले ही अल्लाह नू पुकारना है ते क्यों ना मक्के जाके मुहम्मद दी गल ही मान लईए सल्लल्लाहु अबू जाल दे पुत्र दे दिल दी अंदर अल्लाह ने तौहीद दी चमक अता कीती है पाक पैगंबर दा कलमा पढ़ के सहाबी बनया जन्नत दा वारिस बन गया हज़रात जदों गल समझ आ जाए कल्ला हुण गल मुकण लगी नबी पाक अलैहिस्सलातु मक्के वाले कहंदे ने सारा कुछ करन वाला अल्लाह नबी पाक कहंदे ने मेरा तुहाडा इख्तिलाफ पता किहड़ी गल है इक्को ही लफ्ज़ है मक्के वाले मानदे ने पे सारा कुछ बनाने वाला अल्लाह मेरे आका फरमाते ने नहीं इंज कहो सारा कुछ करने वाला अल्लाह कल्ला हुण समझ आई जे लड़ाइयां केड़ी गल्लों पईयां सिर्फ कल्ले दे लफ्ज़ अल्लाह नू मानदे ने लेकिन नाल होरां नू भी फरमाया कल्ला सारा कुछ करने वाला कल्ला मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नू मारिया जदों ताइफ दे अंदर कल्ले दी गल कीती कमली वाले दे चेहरे ते पत्थर मुस्तफा दे वजूद ते पत्थर अल्लाह दी कसम सिर तो लेके पैरां तक खून मेरे पाक पैगंबर दा खून कमली वाले दा 83 वाले ओ खून 55 वाले ओ चकड़ाले वाले पाक पैगंबर दा खून कमली वाले दा नबी पाक दी पाक जुती पाक पैगंबर दे नालैन जिस नालैन दी तशबीह मेरा वीर अपने सीने नाल लगांदा है अपनी पगड़ी इमामे च सजांदा है नबी पाक दे नालैन खून दी वजह तो पैरां दे नाल चिमट गए सोने मुस्तफा दा खून केड़ी गल्लों जारी होया पाक पैगंबर दे चेहरे ते खून ओ चेहरा मेरे सोने नबी दा पता जे केड़ा चेहरा मैं कुर्बान जावां सोना चेहरा कद काट बंदर बनावट सुना उच्ची भी सुनाओ उच्ची सुनाओ और सुनाओ और सुनाओ मौलाना मौलाना जुमा खान मोहम्मदी साहब ने अपनी हाजरी लवा ली है कहो सुभान अल्लाह मैं तो पूछने का होर सुनाओ पेट्रोल दा होर सुनाओ और कोई साढ़े लायक है और कोई हज़रात जरा दिल लगा मैं तुहाडे कोलों की सुनना मैं सुभान अल्लाह ही सुनना है ना होर सुनाओ पाक पैगंबर अलैहिस्सलाम दा चेहरा सोना चेहरा कद काट बंदर बनावट खत्म हो गई सोने उत्ते सजावट किसे माने एहो जिहा सोना नहीं जणिया जिवें अपनी मर्जी मुताबिक ओ बनिया सो अपने निफासत दे फुल्लां दा सिरा वा सुभान अल्लाह मुहम्मद दा चेहरा सुभान अल्लाह मुहम्मद दा चेहरा सीने धर जान मुसव्विर ने बस इंतहा कर सुट्टी बड़ी रीच दे नाल तस्वीर कट्टी हसीना जमीला दा मुंह मोड़ दिता मुहम्मद बना के कलम तोड़ दिता सल्लल्लाहु अलैहि वसल्लम पाक पैगंबर दा चेहरा मैं कुर्बान जावां लौ लोहाने नबी पाक दा चेहरा भी चलनी अल्लाह करी नबी साहब दी मोहब्बत कबूल फरमाए मोहब्बत कबूल फरमाए खतीब इस्लाम मौलाना कारी नबील आफ्ताब साहब उलमाए किराम अल्लाह मोहब्बत कबूल फरमाए दिल लगाया जे नबी पाक दा सोना चेहरा एक गल सुना के गल मुकावांगा एडा सोना चेहरा मैं कुर्बान जावा मदीना पाक के जदों गए ना यहूदियां ताने दिते लो जी नवा नबी आ गया ते नवा दीन लेके आया किबला ते साडे वाला पुराना ही है ना मस्जिद अक्सा किबला ते साडा ही है ना ते नबी जो नवा दीन भी नवा इन्हां दा ते किबला भी अपना लभण नबी पाक दे ना दिल नू गल लगी ते बड़ी महसूस कीती ते कईयां चिरां दी दिल च हसरत अल्लाह किते बैतुल्ला ही मेरा किबला बन जाए ना लेकिन मदीने गए ने नमाज़ां उधर मस्जिद अक्सा वाल मुंह करके बिल्कुल मुखालिफ सिमत मदीने तो मक्का एक पासे मदीना फिर जिधर हुण मस्जिद नबी दा माशाअल्लाह मेहराब है ना जिधर बैतुल्ला वाल तुसी मुंह कर पिछा ओहद बिल्कुल इहदे उलट बल्कि मस्जिद किबला तैन हुण भी उसी तरह ओदे मेहराबां दे निशान
اللہ ادھر دی بجائے جے اے بن جے، لیکن جے حسرت زبان تے نہیں آئی، گلاں یہودیاں دیاں کناں تک پہنچیاں تے انج سرکار نے اپنا مکھڑا ہی اتاں کیتا ہے، بس صرف انج دینا نا پیا کی آندا سننا ہے نا پیا۔ اللہ کہندے نے اچھا، فرمایا قد نرا تقلبا وجہک فی السماء، سونے جدو تسی اپنا سونا مکھڑا چوک کے تھلوں تاں نو ویندے سو نا پے، میں رب تواڈے مکھڑے وال اتوں ٹھاں نو ویندا سا پے۔ قد نرا، ہم دیکھ رہے تھے، ہم نے دیکھا آپ کا چہرہ اٹھا ہوا فی السماء، آسمان کی طرف، فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا، ابھی زبان دل کی حسرت زبان تک پہنچی نہیں، ہم نے تیرا مکھڑا دیکھ کے تیرے دل کی حسرت پورا کر کے تیرا قبلہ ہی تبدیل کر دیا۔ آج تو بعد وہی قبلہ تو اڈا جڑا تسی چاہندے ہو، ترضاها، میں قربان او چہرہ جنوں ویکھ کے رب من جائے، او چہرے تے خون سر تو پیرا تک نبی پاک علیہ السلام دا خون، طائف وچ بے ہوش ہو کے جناب زید نال نے تھوڑا جا سارا دے کے باغ وچ لے آئے، چھاویں لٹایا، ہن چہرے تے نا پانی پا کے نبی پاک علیہ السلام دا چہرہ صاف بھی کر دینے پے، ہوش بھی دیواندے نے پے۔ آقا دی اکھ کھلی، پرا سردار بیٹھو نے اپنا غلام بھیجیا، تھوڑے جے انگور دے کے، غلام دا نام ہے عداس، نبی پاک اکھ کھلی تے سامنے غلام اے جی انگور میرے سردار نے بھیجے، اچھا انگور پڑھیا تے فرمایا بسم اللہ، انگور منہ چ پائے، کہنا ہے کہ پڑھیا، فرمایا جس اللہ نے مینوں کھان نو دتا ہے او دا نام لیا ہے۔ کہنے لگا طائف دے لوگ تے اے نہیں پڑھ دے، ایتھوں والے تے نہیں پڑھ، فرمایا تو کتھوں نے، او میں بڑی دور دا نہیں، فرمایا نہیں دستے صحیح ہے کتھوں، کہنا جی میں نینوا دے علاقے دا، نینوا، فرمایا اچھا تو اتھوں دائیں جتھوں دے اللہ دے نبی یونس بن متا گزرے، نبی یونس او دی آنکھاں کھل گئیں، تسی یونس نبی نو کیویں جان، فرمایا میں کیویں جان، میرا بھرا سی وہ بھی اللہ دا نبی سی، میں بھی اللہ دا نبی ہوں۔ ہے بے ہوشی دی عالم کیفیت ہے، ایسے عالم دی اندر ہی ان اگلی گل سنو، ایدی فوراً سمجھ گیا اینا بستیاں دی اندر جڑا ساڑھے علاقے دا صدیاں پہلوں گزرے نبی دا نام جان دے تے انہوں پہچان دے وہ اللہ دا نبی ہو سکتا ہے اور کوئی نہیں ہو سکتا۔ فوراً ہی کہنے لگا مینوں اپنا امتی بناؤ، نبی پاک نے انہوں کلمہ پڑھایا تے اپنا مرید بنا لیا، توحید دی دعوت دیتی، پاک پیغمبر علیہ السلام، پھر احد دے اندر نبی پاک دا چہرہ زخمی، خون نبی پاک دے چہرے تے چلیا، ایسی دعوت دی وجہ تو لوگوں کوئی کچھ نہیں کر سکتا، سارا کچھ کرن والا اللہ، گج کے بولو اللہ، کلا احد دی ضرب لگائی اور اللہ پاک نے اپنی توحید دی دعوت دے اتے مہر ثبت کر کے کائنات نو پیغام دے دیتا۔ نبیاں دی عزت دی عظمت دے وے کہ نبی میرے فقیر نے، نبیاں دی شان ہے وے، نبی میرے محتاج نے، ولیاں دی شان ہے وے، ولی میرے فقیر نے، دنیا دے پڑھے لکھے اور بڑے بڑے اللہ والے اولیاء اللہ اور امت دے بڑے سارے میرے فقیر نے، اے نبیاں ولیاں تے صحابیاں دی شان ہے، اے سب رب دے فقیر نے۔ اللہ دی قسم ہے نبیاں دی توہین نہیں کہ نبی رب دے فقیر نے، اور رب دی شان ہے کہ اللہ کلا ہی غنی ہے، سارے اللہ دے محتاج تے اللہ کلا غنی ہے۔ توحید دے معاملے اندر غیرت والے بن کے رہنا اللہ نو اے برداشت نہیں، رب نو بڑا غصہ آ جاندا ہے توحید دے اندر خلل پوے، شرک دے معاملے دے اندر اللہ بالکل برداشت نہیں جے کردا، رب دی غیرت نو نہ نلکارنا، اللہ توحید دے اتے، توحید خالص دے اتے ہمیشہ سانو زندہ رکھے اور اسے کے خاتمہ نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔